وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حضور میری تو ساری بہار آپ سے ہے حضور میری تو ساری بہار آپ سے ہے میں بے قرار تھا میرا قرار آپ سے ہے پڑھیے حضور میری تو ساری بہار ہے میری تو ہستی ہی کیا ہے میرے غریب نواز میری تو ہستی ہی کیا ہے میرے غریب نواز جو مل رہا ہے مجھے سارا پیار آپ سے ہے پڑھیے حضور میری تو ساری بہاریں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری چمن چمن کلی گلی حضرت علامہ مولانا محمد شاہد حسین گھردیجی صاحب آپ تشریف لائے الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته
औलियाए मिल्लत ही व उलमाए अहले सुन्नत ही अजमाई। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्स अहलल बैत वहिरकुम तत्हीरा। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू। बल्कि जाने जाने जहान कायनात हज़रत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि व अस्हाबिही व बारक व सल्लम दी बारगाह बेकस पनाह दे अंदर हदिया दरूद व सलाम अर्ज करने तो बाद नहायत ही वाजिब ताज़ीम उलमाए किराम फना खानाने शीरीं लिसान वाजिबुल कद्र बुजुर्गो अजीज दोस्तों, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। आज दी नूरानी महफिल पाक ज़िक्र अहले बैत अतहार व शुहदाए करबो बला इनेकाद पजीर है, जिस दे अंदर आखकर नू हाज़री दा शरफ हासिल हो रहे। मेरे मसलक दे मोतबर उलमाए किरामों सना खानान मेरे स्टेज की जीनत में तुसी दीदार कर रहे हो। मेरे तो बाद सैयदुस सादात पीर तरीक़त रहबर शरीयत पैक करे गैरत व हमीयत हज़रत अल्लामा मौलाना पीर सैयद फैजुल हसन शाह साहिब दामत बरकातुहुल कुद्सिया आपदा भी खिताबे ज़ीशान है। आपने हुक्म दी पासदारी कर दिया मैं हस्बे वादा आप हजरात दे सामने हाजिर हाँ। तुहाडा ज़ौक शौक देख के मेरा दिल कहने ते मजबूर है कि मेरे दामन में तो कांटों के सिवा कुछ भी नहीं, लेकिन आप तो फूलों के खरीदार नजर आते। अल्लाह ताला आप हजरात दा आना अपनी बारगाह आलिया कबूल फरमाए। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, हुमुल जुलसा ला यशका जलीसुहुम। ए जड़ियां महफलां तुसीं सजा के बैठते हो, ये महफलां बदबख्तां दियां नहीं होंदियां बल्कि खुशबख्तां दियां होंदियां। और अगर कोई बदबख्त इन्हां महफिल विच आ जाए वो भी बदबख्त नहीं रहता बल्कि खुशबख्त बन जाता। अल्हम्दुलिल्लाह जितने हजरात भी अज की इस पाक महफिल च आ गए हो सारे दे सारे खुशबख्त हो। दुआ है कि रब्बे कायनात तुहाडे बख्तां
مزید بلند فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زد عام آیا کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، بے شک اللہ ارادہ فرماندا ہے اے نبی دے گھر والے اللہ تواڈے تو رجس دور فرما دے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور توانوں ایسا پاک کرے جیسا پاک کرنے دا حق ہے۔ میں ترجمہ ایک باری پھر کرنے لگا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، بے شک اللہ ارادہ فرماندا ہے اے نبی دے گھر والے اللہ تواڈے تو رجس دور فرما دے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور توانوں ایسا پاک رکھے جیسا پاک رکھنے دا حق ہے۔ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرماندے نے پاک کرن وچ تے رکھن وچ بڑا فرق ہے۔ کپڑے نو نجاست لگ جائے تے کپڑا پاک کری دے، جسم نو نجاست لگ جائے تے جسم پاک کری دے، پر مسجد پاک رکھی دیئے۔ جنہاں گوڑے اتنا کھڑے کیتے نے گوڑے تھلے کرو، عادت اور عبادت اچھ فرق کرنا سکھو۔ گوڑے اتے کھڑے کر کے باواں دا وڑ مارنا ہے ساڑی عادت ہے۔ جدوں بھی محفل پاک یا مسجد اچھ بیٹھے ہوئے تے گوڑے تھلے کر کے یا چوکڑی مار کے بیٹھاں گے تے ویکھن والا سمجھ جائے گا عادت اچھ نہیں عبادت اچھ بیٹھے۔ اسی طرح ننگے سر پھرنا تے ننگے سر رہنا ہے ساڑی عادت۔ محفل پاک جا کے مسجد جا کے سراؤں سے کپڑے یا ٹوپیاں کر لئیے تو ویکھن والا سمجھ جاندہ ہے عادت اچھ نہیں اللہ دی عبادت اچھ بیٹھے۔ کھلے ہاتھ چھڑ کے چلنا پھرنا یہ ساڑی عادت ہے۔ نماز اچھ ہاتھ بن لئیے تو ویکھن والا سمجھ جاندہ ہے عادت اچھ نہیں اللہ دی عبادت اچھ کھڑے۔ یہ فرق کرنا سکھو۔ توجہ، امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ فرماندے نے پاک کرنے رکھنے بڑا فرق ہے۔ کپڑے نو نجاست لگ جائے تے کپڑا پاک کری دے، جسم نو نجاست لگ جائے تے جسم پاک کری دے، پر مسجد پاک رکھی دیئے۔ فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، فرمایا میرے نبی دے گھر والے آیت تطہیر نازل ہون تو پہلا بھی پاک سن، اساں بعد وچ بھی پاک رکھے ہے۔ فرمایا پہلے بھی پاک سن بعد وچ بھی پاک رکھے ہے۔ یہ دے اتے ہر بندے دا یہ ذہن آئے گا کہ پہلے تو ترجمہ کر دے رہے ہیں ایسا پاک کرے، آج نواں ترجمہ سنے ایسا پاک رکھے، یہ دے اتے کوئی دلیل ہونی چاہیے۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں عنکم الرجس، اور رجس میں ایک توڑے سامنے عرض کرنے لگا، اللہ دا قرآن کہہ رہے ہیں علیکم البیتۃ والدم، اللہ دا قرآن کہہ رہے ہیں توڑے تے مردار حرام ہے، توڑے تے خون حرام ہے۔ میں نہیں پتا توڑے جو کیڑا میری گل تک پہنچے۔ اللہ فرماندا ہے توڑے تے مردار حرام، توڑے تے خون حرام، اور علماء بیٹھیں فقہی مسئلہ ہے کہ اگر میرے توڑے جسم چوں نکلن والا دم منسوس اگر ایک درہم دے برابر یا ایک ہتھیلی دے برابر ساڑھے کپڑیاں تے لگ جائے تے نماز نہیں، رب کعبہ دی قسم ہے کربلا دے میدان حسین پاک دے جسم وچوں خون نکلیا تے پورے جسم وچوں نکلیا، حسین پڑھ کے دسیے اے کسے نہیں آکھا نہیں ہوئی، پتہ چل گیا تیرا میرا خون ہو رہے، حسین دا خون ہو۔
فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، ایسا پاک رکھے. یہ دوسری دلیل عرض کر لگا. بخاری شریف دے وچ حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ دے حوالے نال اے حدیث نقل. امام حاکم نے المستدرک دے اندر اس نائی دا ذکر کیتا ہے جنہیں نبی پاک دیاں پنڈلیاں مبارکاں تے پچھنے لائے. فرنٹ سیٹ والے بھی آکھو سبحان اللہ. مینوں 28-29 سال تے ہو گئے نے خطاب کر دیاں، میں آج تک کوئی بندہ سبحان اللہ کہندا مردہ نہیں ویکھیا. تے جے اے کلمے زبان تے ہن موت آ جائے تے چنگی موت بھی کوئی نہیں. سارے بندے آکھو سبحان اللہ. اگر کوئی نیت لے کے بیٹھا پہ میں بڑا بڑا چودھریاں تے مولوی تے آکھن تے میں سبحان اللہ نہیں آکھنی، بے شک اٹھ کے چلا جائے، سانو دی کوئی لوڑ نہیں. جڑا حضور دے در دا نوکر بن کے بیٹھا ہے ہن بازو کھڑا کر کے آکھ سبحان اللہ. انج بہو اے بہن دا حق. توجہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پنڈلی تے پچھنے لگوائے. پچھ کیوں لائے جاندے؟ کہ جسم دا فاسد خون باہر نکل جائے، بیماریاں والا خون باہر نکل جائے. نبی پاک نے خون مبارک نو ایک کٹورے جمع کر کے حضرت عبداللہ ابن زبیر نو فرمایا انہوں باہر جا کے کتے محفوظ کراؤ. انہوں نے پیالہ پکڑیا تے بکریاں دے واڑے وچ لے گئے. ایک نظر زمین وال تے دوجی مصطفیٰ دے خون پاک وال تے عشق گوارا نہیں کیتا. نبی دا خون ہے ایتھے روڑا جتھے بکریاں پیشاب تے مینگڑیاں کر دیاں پیالہ منہ نہ لا کے تے خون پی لیا. سب تو پہلا تے اے گل ذہن وچ رکھو، میرے تواڈے جسم وچوں پچھنیاں والا خون نکلے تے فاسد بیماریاں والا ہے، لیکن مصطفیٰ دا پچھنیاں والا خون بھی پاک ہے. ورنہ حضرت عبداللہ ابن زبیر خون پیندے. ہن توجہ کرو، بلا انتے جیب پھیر دے اندر داخل ہوئے. آقا مسکرا کے فرمایا پی آیا ہے؟ عرض کی تھی حضور پی آیا. سرکار یہ نہیں فرمایا تو قرآن نہیں پڑھیا، خون تے حرام ہے. جا کہہ کر کے آ رب کعبہ دی قسم. صحابہ وال مخاطب کر کے صحابہ نو فرمایا میرے غلاموں وہ جنہیں جنتی ویکھنا ہے یہ دے وال ویکھ لے. یعنی نبی پاک دا فرما دینا اس گل دی دلیل ہے وہ تیرا میرا خون ہار ہے، نبی دا خون ہار. وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، ایسا پاک رکھے جیسا پاک رکھنے دا حق. ہون توجہ، اللہ دے قرآن دا ایک اصول ہے. قرآن کے اندر فاجتنبوا الرجس، لوگوں پلیتی کو دور ہو جاؤ. میرے مسلک علماء بیٹھے نے قرآن کا حکم مطلق ہے، مطلق یجری الی اطلاق ہی، مطلق ہمیشہ اپنے اطلاق پہ جاری رہندا ہے. قرآن پاک نازل ہویا ہے، ہن پاویں کوئی ہے انہوں حکم ہے پلیتی کو دور ہو جا، پاویں کو صحابی ہے تے حکم پلیتی کو دور ہو جا، کوئی تابعی ہے تے حکم پلیتی کو دور ہو جا، کوئی تبع تابعی ہے تے حکم پلیتی کو دور ہو جا، کوئی غوث ہے تے حکم پلیتی کو دور ہو جا، کتب ہے تے حکم پلیتی کو دور ہو جا، ابدال ہے تے حکم پلیتی کو دور ہو جا. اللہ فرماندا لوگو پلیتی کو دور ہو جاؤ. لیکن آیت تطہیر دی ترتیب پڑھ کے دیکھ لو، رب کائنات میں اہل بیت نہیں آکھیا بلکہ فرمایا انکم الرجسا اہل البیت، اے پلیتی اہل بیت دے نیڑے نہیں جانا. اللہ رجس نو حکم دیتا ہے اہل بیت دے نیڑے نہیں جانا. پھر ہون بہت سارے سید لوگ ایسے بھی نہیں جڑے اعتراض کرتے ہیں کہ جناب اس آیت کا تعلق تے اونا سادات اونا اہل بیت نالے جڑے نبی پاک دے دور وچ نبی دے گھر والے. ہن تسی سادات ہوندے نے تے اٹھ کے کھلو جاندے ہو، سید ہوندے نے ہاتھ چومدے ہو.
کئی لوگ سیداں دے پیر چومدے نے، انہاں دا تے تعلق ہی اس آیت نال نہیں، وہ تے او نبی دے گھر والے سن، اللہ نو پتہ سی اعتراض کرنے والے بھی ہونے، اس سے واسطے اللہ تعالیٰ نے نبی دی اہل بیت کا ذکر سیغہ ماضی نال تعبیر نہیں کیتا، اے نہیں فرمایا انما اراد اللہ، فرمایا انما یرید اللہ، تے جتھے سیغہ مضارع آ جائے اوتھے زمانہ حال بھی پایا جاتا ہے، زمانہ مستقبل بھی پایا جاتا ہے، یعنی رب دست ہے اسا انہاں نو بھی پاک فرمایا جڑے نبی دے دور وچ سن، انہاں نو بھی پاک کراں گے جڑے اوندے رہن گے۔ فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، پھر انما حسر انما کہہ کے نا اللہ نے تے نبی دے گھر دے سامنے ناکا لا دیتا ہے، ناکا سمجھ دے اے پولیس والے جدوں ناکا لاندے نا جندا دل کرے انہوں لنگن دین تے جنوں مرضی ڈک لین، اللہ نے انما کہہ کے ناکا لایا کہ کوئی علائش، کوئی پلیتی، کوئی رجس میرے نبی دا بھوا نہیں لنگ سکدا۔ ہن ذہن وچ گل بٹھا لے ہو جے انما حسر تے جتھے نبوت ہے اوتھے پلیتی نہیں، تے جتھے پلیتی ہے اوتھے نبوت نہیں، پھر نبی پاک دے امی ابا بھی پاک، توجہ ہے نبی پاک دے امی ابا بھی پاک، نبی پاک نو جنے 40 دناں دا چکیا او بھی پاک، جنے 40 سالاں دا چکیا او بھی پاک ہے۔ توجہ اللہ اکبر، ایک گل میں اس واسطے کیتی ہے کہ ساڈے معاشرے اندر بہت سارے لوگ ہیں جڑے صحابہ اور اہل بیت کے درمیان جنہاں نے بہت کوشش کیتی ہے کہ لوکاں نوں دسے بڑیاں لڑائیاں سن، بڑے جھگڑے سن۔ میرے آقا دا ایک فرمان سنا، میرے آقا علیہ السلام نے فرمایا کل نسب و سبب و سحر ینقطع یوم القیامہ الا نسبی و سببی و سحری، فرمایا قیامت والے دن ہر ایک دا نسب تے سبب تے سحر ٹوٹ جانا ہے، میں محمد دا نسب بھی قائم رہنا ہے، میرا سبب بھی قائم رہنا ہے، میرا سحر بھی قائم رہنا ہے۔ ہن توجہ کرے آجے، نسب کہندے نے دودھ دا رشتہ، سبب کہندے نے خون دا رشتہ، تے سحر کہندے نے کڑما جاری جتھوں دیاں لیاں ہون یا جتھے دتیاں ہون۔ آقا فرما دین وہ قیامت والے دن اے تراوے رشتے ہر کسے دے ٹوٹ جانے پر میں محمد دے قائم رہنا، میں محمد دے رشتے قائم رہنے، میرا دودھ خون دا رشتہ بھی قائم رہنا ہے، دودھ دا رشتہ بھی قائم رہنا ہے، میری کڑما چاری بھی قائم رہنا ہے۔ توجہ، میرے آقا علیہ السلام کا فرمان امام حاکم نے مستدرک کے اندر نقل فرمایا، آقا فرمانے نے یہ اعزاز میں نے اللہ سے مانگ کے لیا کہ جن کے گھروں میں تیرے نکاح ہوں گے وہ بھی جنتی، اولیاء اولیاء کو سبحان اللہ، جے گل وڈی ہوئے تو سبحان اللہ بھی وڈی آکھیا کر، جن جن کے گھر میں تیرے نکاح ہوں گے وہ بھی جنتی، اور جن کے گھروں میں تیرے نکاح ہوں گے وہ بھی جنتی۔ اور اندازہ تسی آپ لا لو، جو ہے حضرت عائشہ صدیقہ عتیقہ رضی اللہ تعالی عنہ دا نکاح مصطفیٰ نالے تے بیٹی ابو بکر پاک دیئے اے بھی جنتی، حضرت حفصہ زوجہ مصطفیٰ تے بیٹی عمر پاک دیئے اے بھی جنتی، ام حبیبہ نکاح مصطفیٰ نالے تے بیٹی حضرت ابو سفیان دیئے اے بھی جنتی۔ جے تینوں تیرے سورے ساڑے بڑے پیارے لگ دیں تے سوچ میرے مصطفیٰ نو کنے پیارے لگ دیں۔ اور میں گل قبلہ سید صاحب تھے جمعہ پڑھان دے نے تسی انہاں دے
علم تو بھی واقف ہو، حلم تو بھی واقف ہو، کتاب تو بھی واقف ہو. میں کوئی علمی جوہر اتنے وکھان واسطے نہیں آیا، میں صرف اور صرف سبق سنان واسطے حاضر ہویا. لیکن میں ایک گل اس سٹیج سے بیک کرنا چاہنا کہ اہل بیت دی محبت نو پرموٹ کرنے والے نبی دے صحابہ نے. ہے توجہ تہاڈی؟ نبی پاک دے صحابہ نبی پاک دے صحابہ عظمت اہل بیت نو پرموٹ کرنے والے، اہل بیت دی عظمت لوکاں نو دسن والے. اگر سانو صحابہ کو پتہ نہ لگدا نبی دی اہل بیت نال پیار کس طرح کرنا ہے تو سانو پتہ کیویں لگدا. میں بخاری پاک دی حدیث لگا پڑھنا تے اندازہ تے انالیسس تساں کرنا ہے بغض کے پیار ہے. حضرت سیدنا صدیق اکبر خلیفہ اول مخبر صادق بعد انبیاء افضل البشر آپ فرماتے ہیں لوگوں وہ جڑا تواڈے وچوں چاہندا ہے نبی پاک دا قرب حاصل کراں وہ نبی دی اہل بیت نال پیار کرے. جتنا پیار زیادہ کرے گا اتنا قرب زیادہ ہوتا جائے. بڑی جنی محبت نبی دی اہل بیت نال بندہ کرے گا انہاں قرب حضور دا زیادہ ہوتا جائے گا. دا مطلب ہے حضور نے اپنی اہل بیت نال کنی محبت. میں حیات القلوب لگا پڑھنا، یہ بیلیاں دی کتاب ہے. میں دسن لگا پہ محبت پرموٹ کی میں کیتی جا رہی. مدینہ پاک دا بازار ہے، حضرت ابو بکر پاک حضرت علی پاک کے دوجے ساتھی بھی نال نے تے مدینہ دے بازار ٹردیاں ٹردیاں حضرت ابو بکر پاک دی نظر حسنین کریمین تے پہ گئی جڑے بازار کھیڑ رہے. ہے توجہ تہاڈی؟ حضرات ان توجہ کرو. ابو بکر پاک بولے فرمایا لوکو مینوں اپنے پتراں نالوں نبی دے پتر زیادہ پیارے لگ دین. حضرت علی پاک بھی کول موجود نے، انہاں نہیں آکھیا پتر تے میرے نے. تساں نبی پاک دے کیوں فرمایا؟ ابو بکر پاک نے شہزادیاں نو اٹھایا، نالے پیار کر دے نے نالے روندے نے. علی پاک بولے پیار دا کیسا انداز ہے، نالے پیار کر دے ہو نالے روندے ہو. ابو بکر پاک بولے انہاں پیار کیوں نہ کراں، انہاں دیاں شکلاں میرے آقا نال مل دیاں. میں انہاں نال کیوں نہ کراں، انہاں دیاں شکلاں میرے مصطفیٰ نال مل دیاں. آؤ ہاں ذرا سارے جنے رل کے عالم تصور حضرت ابو بکر پاک دی بارگاہ چلیے تے انہاں کولوں پوچھیے امارت تواڈے کول، امامت تواڈے کول، خلافت تواڈے کول، حکم تواڈا چلے تے مجبوری کی انہاں نال پیار کرن. حضرت ابو بکر پاک نے کوئی درس دیتا ہے ہمیں گلی گلی کہ بازار بازار ساڈے بارے بکواس نہ کریا کرو، ساڈا کیتا سن لو اسی تے دستے پھرنے ہاں. عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل. حضرات توانو دسن دی لوڑ نہیں، سکھان دی لوڑ نہیں. مینوں پتہ تسی کتھے بیٹھے، کوئی چنڈے کوئی نہیں. اللہ سانو بازو دیتے ہوئے نے. جدوں اس محفل پاک دا ذکر قیامت والے دن اوتھے کیتا جانا ہے، انہاں کہنا مولا انہاں کو چنڈے تے کوئی نہیں سن، پر سانو لڑا کے وہ چنڈے بنا کے نبی پاک دی آل دا ذکر کر دے رہے. اگر گوائیاں پہ گئیاں بیڑے پار ہو جان گے. ہن بازو کسے دا تھلے نہ روے، لڑا کے پڑھو عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل. کچھ بندے ہونے چھڑے اجے بھی باواں کھڑیاں نہیں کر دے. ساڈی مووی تے بن دی نہیں، باواں کھڑیاں کیوں کریے؟ خیال نہ کرو یہ مووی نہیں بندی تے نہ بنے، پر دعا کریا کرو شالا او دے جا چاہیے جڑی ہر ویلے اتے پئی بن دیئے. عظمت آل نبی بول نہ جا لوگو عظمت آل.
اللہ جڑے باواں کھڑیاں کر کے اج نبی پاک دی آل دا ذکر پہ کر دینا اج گھر جان اکھ لگ جائے نبی پاک دا دیدار ہو جا عظمت آل نبی بول نہ جا لوگو لوگو عظمت عظمت آل نبی بول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا جب فرشتہ اے اجل سننے کا تعلق پوچھے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے حضرات ہر بندے دنیا تو ٹر جانا ہے ایک دن میں بھی جانا ہے ایک دن تو سامی جانا ہے میں اپنے گھر ایک وصیت کی دیئے جدو روح پرواز کر جائے وہ غسل دین تو بعد کفن دین تو بعد جدو جنازہ چک کے قبرستان لے کے جانا ہے اگر کوئی سوال کرے اے کون ہے اے نہیں آکھنا اے سید ہے اے خطیب ہے اے واعظ ہے آکھنا کیے یہ گدائے در زہرا یہ گدائے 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 در زہرا یہ گدائے در زہرا ہے بتا حضرات توجہ کرو اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام کل سادات دا نانا لگدا ہے قیامت تک پیدا ہون والے آخری سید دا بھی ابو بکر پاک نانا لگ رہا نانا ہو کے تکریم بیکھو عزت بیکھو تے پیار بیکھو آگے چلیے حضرات توجہ کرو کتاب نا ریاض النظرہ فی مناقب العشرہ جا صحابیان یختصمان اند عمر بن الخطاب ایک سے بیننا دو بندے لڑ دے عمر پاک دے دربار جا گئے عرض کیتی یا امیر المؤمنین ساڈا فیصلہ کرو حضرت عمر پاک نے علی پاک نو بلایا فرمایا یا علی تجھے سمجھے نہیں میں کیا کیا ایک کون کہہ رہا ہے حضرت عمر پاک کہنے نے یا علی ایدہ مطلب ہے حضرت عمر پاک یا علی کہن تے کوئی فتوہ نہیں اگر سنی یا علی کہے تے فتوہ پتا جی عمر کون پتا جی حضرت عمر کون بزرگ فرماندے نہیں کہ رات میں ستے ہیں بیان شیطانی وسوسے ہوندے ہون تے اپنی ناف تے عمر لکھو دوبارہ وسوسے نہیں ہون گے انہوں ایک بندہ کہندہ شاہ جی تو اڈا کی خیال ہے اس بارے میں کہا میرا تے دوں اگے دا خیال اندہ کی میں کہا میں تے کہنا اپنی دکانہ تے بھی عمر لکھو اپنے مکانہ تے بھی عمر لکھو اندہ شاہ جی کیوں میں کہا رب کعبہ دی قسم جتھے جتھے عمر لکھیا ہوئے گا وہ نہ اتاں دی شیطان لگ سکتا ہے نہ تھلو بھائی ایمان لگ سکتا ہے کیونکہ میرے آقا دا فرمان ہے آسمانوں پہ کوئی فرشتہ ایسا نہیں جو عمر کا حیا نہ کرتا ہو اور زمین پر کوئی شیطان ایسا نہیں جو عمر سے ڈرتا نہ ہو پتہ چلے شیطان دی عمر نڑ بن دی نہیں ہے توجہ میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی اس زندگی دا دوجہ نہ کی ہے میں کہا عمر کہندہ پھر عمر تے بے وفا ہوندی ہے میں کہا میں سمجھ گیا تم کی کہنا چاہنا میں کہا میں نے پیدا کرنے والے رب دی قسم اگر عمر نہ ہوئے تو جنازہ ہی جائز نہیں ہوتا
ہو سکتا تواڈے چوں کئی بندے نوں پتہ نہیں لگا پر فقہ حنفی دے تحت اگر بچہ پیٹ وچ مر جائے نہ جنازہ پڑھیا جانا ہے تے نہ قبرستان وچ دفن کیتا جانا ہے 1 سیکنڈ دی عمر پا جائے جنازہ بھی پڑھنا ہے قبرستان وچ دفن بھی کرنا پھر یہ با وفا ہے بے وفا نہیں او حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ 2 بندے آئے ساڈا فیصلہ کرو آپ نے حضرت علی پاک نے فرمایا انہاں دا فیصلہ کرو انہاں دوواں وچ ایک بندہ کہنے لگا ایحکم بیننا یہ ساڈا فیصلہ کرے گا ہن اگر جڑے مختلف گلاں کر دین عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے ہیں انہاں نوں اگر یہ پتہ ہوندا حضرت عمر پاک دے دل وچ اگر بغض ہوندا تے جدوں انہیں کیا سی اے بندہ ساڈا فیصلہ کرے گا تے حضرت عمر کہہ دیندے کوئی گل نہیں جے تینوں علی دا فیصلہ قبول نہیں تے میں کر دینا لیکن حضرت عمر دے چہرے تے جلال آ گیا حضرات اپنے ممبر تو تھلے آ گئے اس بندے نو پکڑیا گریبان تو جوڑ کے فرمایا اتدری ہادا وہ جانتا نہیں اے ہستی کون ہے ہاذا مولا یا فمولا المؤمنین جانتا نہیں ہے کون ہے اے میرا بھی مولا ہی تے کل مومنین دا بھی مولا ہی پوچھنا چاہنا دسو یہ پیار ہے نا یا محبت چلو مسلم پاک دیکھ حدیث بھی سنا دیں حضرت علی پاک آرام فرما رہے ہیں خواب آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم مصلی امامت تے بیٹھے رہے فجر دی نماز پڑھی تے ایک بندہ کھجوراں دا ٹوکرا لے کے آ گیا عرض کرتا حضور میرے والدین قربان تحفہ لے کے آئے قبول فرما حضور نے ٹوکرا رکھ لیا تے حضرت علی نے فرمایا یا علی جی حضور فرمایا کھجوراں تے تقسیم کرو حضرت علی فرماندے نے میں کھجوراں تقسیم کرنی شروع کر دیتی ہاں میرے آقا ایک کھجور پھڑی فرمایا علی منہ تے کھول میں منہ کھولیا تے حضور نے کھجور میرے منہ وچ پائی میں کھجور کھاندا جانا تے اکھ کھل گئی نہیں آکھی تو سبحان اللہ یہ میرے نال اگر تسی رنج ہو تے آلے بیت دے ذکر نال تے رنج نہیں وہ سن کے آکھ دیو سبحان اللہ وہ جیڑا پاکاں دا ذکر سن کے اللہ دی پاکی بیان کرے اللہ انہوں پاک کر چھڑ دے آنکھ کھول گئی مسجد وچ گئے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے مصلی تے بیٹھے فجر دی نماز پڑھی تے ایک بندہ کھجوراں دا ٹوکرا لے کے آ گیا حضور تحفہ آپ نے فرمایا رکھ دے حضرت علی نے فرمایا یا علی تقسیم کرو تسی سمجھ نہیں رہے میں کتنے جا رہے ہیں یا علی ذرا تقسیم کرو حضرت علی فرمانے میں تقسیم کرنی شروع کر دیتی ہیں حضرت پڑھی فرمایا منہ کھولو حضرت علی منہ کھولیا کھجور میں علی دے منہ وچ پائی توجہ فرماؤ حضرت علی کہنے میں کھجور کھانی شروع کر دیتی کھاندے کھاندے میرے ذہن ہی سوال آیا میں حضرت عمر کو پوچھا پہ اور بھی مل سکتی یعنی ایک تو زیادہ مل سکتی حضرت عمر پاک دی بارگاہ تو نہ عرض کی یا امیر المؤمنین ایک تو زیادہ کھجور بھی مل سکتی ہے حضرت عمر پاک مسکرا کے فرماندے نے علی جے راتی خواب وچ نبی نے ایک تو زیادہ کھوائیاں سن تے میں بھی کھوا دینا جے حضور ایک کھوائی ہے تو میں تجاوز تو نہیں نہ کر سکتا ہن میں تواڈے کو پوچھنا چاہنا دسو اے پیار ہے کہ محبت ہے یہاں تو قلبی ربط نظر آ رہا خواباں دیاں چیزاں سامنے نظر آ رہی ہے توجہ تواڈی چلو یہ تے حضرت عمر پاک دی گل ہے نا اسی حضرت علی دی کر لینے حضرات مولا علی کرم اللہ وجہ الکریم دے موڈے تے چادر ایک دن گزر گیا 2 دن گزر گئے 10 دن گزر گئے ساتھیاں آکھیا یا علی یہ چادر تواڈے موڈیاں تے 10 دن گزر گئے چادراں تواڈے کول نویاں وی ہے نے انہاں چادراں چوں چادر کیوں نہیں اُتے لیندے حضرت علی پاک فرماندے نے لوکو اس چادر نال مینوں بڑا پیار ہے حضرت اسے چادر نال پیار کیوں فرمایا یہ چادر مینو حضرت عمر نے تحفہ عطا کی تھی ہو سکتا ہے
پہلا بڑی باری سنی ہو پر نتیجہ دین لگا جس چادر نو حضرت عمر دا ہاتھ لگے حضرت علی او دا انہا حیا کر دینے سوچو حضرت عمر دا کتنا حیا کر دے ہو چلو اس سے زمنت میں دوسری گل کر دیں حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی دے چچا جان آپ دے کوٹھے ہوتے پرنالا لگا سی تے حضرت عمر گزرے پرنالے چو پانی نکلیا تھلے آیا کپڑے خراب ہو گئے حضرت عمر فرمایا پرنالا پٹ دیو حضرت عباس حضرت عمر پاک دے کول چلے گیا کہا یا امیر المؤمنین پرنالا تساں پٹوایا انہاں کہا بالکل میں پٹوایا انہاں کہا پتہ جے لان والا کون ہے انہاں کہا کنے لایا انہاں کہا نبی پاک نے اپنے ہاتھ نال لایا حضور نے اپنے ہاتھ نہ لائے حضرت عمر پاک اٹھ کے کھلو گئے آکھیا یا عباس جڑا پرنالا میں پٹوایا ہے او دیتے تو آٹے کولوں معذرت کرنا ہن پرنالا انج نہیں لگے گا اج زمانہ ویکھے گا وقت دا امیر کوڑی بن کے او تھلے کھڑا ہوے گا نبی دا چاچا موٹیاں تے کھلو کے پرنالا لائے گا سنے ہیں توجہ اے اگے تساں سنے ہیں پر نتیجہ سن جس پرنالے نو مصطفیٰ دا ہاتھ لگے عمر اس پرنالے دا انہا حیا کردہ ہے جڑے موڑیاں دے کھیڑن والے نے اونا دا کنا حیا کردہ کوئی ایک پاس سے سونا کتے ہے توجہ اسی ایسے باتیں کہنے ہیں جدا پنج تن نال پیار نہیں جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے تے اعتبار نہیں او جڑا چون یاران دا یار نہیں او جنت دا حقدار اے میرا ہاتھ تو نظر آ رہا سارے بولو اے دے دو حصے نے اے انگلیاں اے ہتھیلی ایک بندہ آوے میری ایس انگل نو چمے انو چمے انو چمے انو چمے تسی بھی راضی میں شاہ جی بندہ بڑا چنگا ہے تو اڈیاں چمہ انگلہ نو چوم دے تے جاندی واری جیب چو چاکو کڈ کے ہتھیلی زخمی کرے تو سا کہنا شاہ جی یہ پہلا بھی فراڈ ہی ہے سچا ہوندہ تے جویں تو اڈی انگلیاں نال پیار کیتا ہے ہتھیلی نال بھی پیار کر دے ایک بندہ میری ہتھیلی نو چومی جائے تسی بھی راضی میں شاہ جی بندہ بڑا چنگا ہے اڈی ہتھیلی نو چوم دے تے جاندی واری جیب چو چاکو کڈ کے انگلیاں زخمی کرے تو سا کہنا سچا ہے بھی کوئی نہیں اگر سچا ہوندہ تے جویں انہیں تو اڈی ہتھیلی نال پیار کیتا ہے انگلیاں نال بھی پیار کردا پتہ چل گیا انگلیاں نال پیار کر کے ہتھیلی زخمی کرنا والا بھی سچا نہیں ہتھیلی نال پیار کر کے انگلیاں زخمی کرنا والا بھی سچا نہیں کجوں نے جڑے اہل بیت نال پیار کر کے صحابہ دی عظمت نو زبان کی تلوار نال زخمی کر دین سچے ہو بھی نہیں تے کجوں نے جڑے صحابہ نال پیار کر کے اہل بیت پاک دی عظمت نو زبان دی تلوار نال زخمی کر دین سچے ہو بھی نہیں اور سچے تسی ہو جنہ دے دل اندر نبی دی آل دا بھی پیار ہے نبی دے اصحاب دا بھی پیار اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہیں اور ناؤ ہیں اطرت رسول اللہ رات میرے آقا علیہ السلام نے فرمایا النجوم امان لأہل الاسماء واہل بیتی امان لأہل الارض فرمایا لوگو جویں آسمان والیاں واسطے ستارے امان نے اسی طرح زمین والیاں واسطے میری اہل بیت امان ہے فرمایا لوگو جدو آسمانہ دے ستارے او مٹ جان کے آسمانہ دی ہر شے ختم ہو جائے گی او جگ تک اے زمین تے آل مصطفیٰ دا وجود باقی ہے قیامت نہیں آ سکتی وہ جڑا من جاؤنا چاہتا ہے انہاں دے نیڑے آ جائے ایتھے بھی کامیاب ہے اوتھے بھی کامیاب ہو
چاہتے ہو تے انہاں دے نیڑے لگو فرمایا ان مثل اہل بیتی فیکم مثل سفینۃ نوح من رکبها نجا ومن تخلف عنها ہلک فرمایا لوگو کشتی میری اہل بیت تھوڑے کول کشتی نوح دی مانندے او جیڑا جیڑا وچ بیٹھ جائے گا وہ پار لگ جائے گا جیڑا پیچھے ہٹے گا وہ ہلاک ہو جائے میرے تمام صحابہ ستارے ہیں ان میں سے کسی کی بھی اقتداء کرو گے تو ہدایت پا جاؤ گے یہ دی کی وجہ اہل بیت نو کشتی نو آکھیا صحابہ نو ستارے آکھیا یہ دی وجہ سن اس ویلے کوئی گڈیاں بساں تے ہوائی جہاز نہیں سن ہوندے اس ویلے بیڑیاں ہوندیاں سن چھوٹیاں تے دریا سمندر دے راہ لوگ سفر کردے سن تے اپنی منزل دا تعین ستاریاں دے نکلن نال کردے سن اے ستارہ ایتھے چڑھدا ہے اے ستارہ ایتھے چڑھدا ہے اس حساب نال اپنی منزل دا تعین کردے سن آقا فرمایا جیڑا میری اہل بیت نو کشتی نو سمجھے تے صحابہ نو ستارے سمجھے منزل تے اسی پہنچنا ہے کشتی چھڑ کے بھی منزل نہیں لبنی ستارے چھڑ کے بھی منزل نہیں لبنی اگر منزل تے جانا چاہتے لکل شیئن اساسن اساس الاسلام حب اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وحب اہل بیت ہی فرمایا ہر شاید ہی کوئی نہ کوئی بنیاد ہے تے اسلام دی بنیاد میرے صحابہ دا پیار ہے میری اہل بیت دا پیار ہے اسبتکم علی الصراط حب اہل بیت ہی واصحابی فرمایا تواڈے وچوں جڑا چاہندا ہے میں پل صراط تو آسانی نال گزر جاواں میری اہل بیت نال پیار کرے میرے صحابہ نال پیار کرے انہاں دی محبت رکھے گا تے پھر کامیابی توجہ ہے تواڈی پھر کامیابی اور جتنے بھی اسی سارے آئے ہیں سارے دے دل وچ اہل بیت دا پیار ہے اہل بیت دی محبت ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحسن والحسین شنف العرش فرمایا حسن تے حسین